اعوذ باللہ من کل اساں آمنا دلال دی میں دوبارہ پڑھ جاؤں منیے کل اساں آمنا دلال دی منیے کل اساں آمنا دلال دی توجہ منیے کل کرنی غلامی ہر سیدہ دے بال دی کرنی غلامی ہر سیدہ دے بال دی سیدہ دے بال دی کیوں کہ اینا لال کوہائے سرکار بلئی اینا تکبیر نعرہ رسالت نعرہ حیدری اینا لال کوہائے سرکار بلئی اینا لال کوہائے سرکار بلئی اینا لال کوہائے سرکار بلئی ایسا جشن منائے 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 سرکار لئی اسا کئی حاتم تو نہیں پن دے اسا ایک دربار تو پن دے ہیں جے در دے جے در دے جے در دے منگتے قدسی ہیں آہوں شاہکار تو پن دے ہیں ملک ریا صاحب اور نظر شیر اسا کئی حاتم تو نہیں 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 پن دے اساں کہیں حاتم تو اتھا سرکار دے دروازے تو پنانے لے بیٹھے ہو سرکار دے غلام بیٹھے ہو قابل توجہ شیر اساں کہیں حاتم تو نہیں پن دے اساں ایک دربار تو پن دے ہیں جے در دے منگتے جے در دے منگتے قدسین آہوں شاہکار تو پن دے ہیں اتھ وکری بھال فقیران دے غمخار سالار تو پن دے ہیں رب عامر یار کنے دائے اسا رب دے یار تو پن دے ہیں اسا جشن منائے سرکار لئی اسا جشن منائے سرکار لئی ایسا جشن منائے سرکار لئی فریدی ویکھی ہوئے عزتہ پان گے حضور دی محفل حضور دے عاشقات سرکار دے عشق کے نیر وہندن انہا دا فیدہ بھی دساما چاہا شاعر نے بڑا خوبصورت شعر لکھے ذرا اچھا بولو جا سبحان اللہ سبحان اللہ فریدی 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 ویکھی ہوئے عزتہ پان گے حشر دیہارے جھنڈے ہیٹ کھلوڑ گے کیڑے جنہ نیر وہائے سرکار لئی جنہ نیر وہائے سرکار لئی جنہ نیر وہائے سرکار لئی ایسا جشن منائے سرکار لئی ایسا جشن منائے سرکار لئی ایسا جشن منائے سرکار
لئی ایسا جشن منائے سرکار کہ جدوں دن حشر دے سوال ہونگے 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 آمی ساڈے آمنہ دے لال ہونگے جدوں دن حشر دے سوال ہونگے اچھی بولو جدوں دن حشر دے سوال ہونگے ہر بندہ نہ بولے جے کو حضور دی رحمت دا آسر ہے ذرا ہاتھوں کو بلند کرتے ہیں کھو جدوں دن حشر دے سوال ہونگے آمی ساڈے آمنہ دے لال ہونگے آمی ساڈے آمنہ دے لال ہونگے اچھی بولو آمی ساڈے آمنہ دے لال ہونگے آمی ساڈے آمنہ دے لال ہونگے جنتاں چ جائے گی سواری آپ دی سواری آپ دی اے جنتا چ جائے گی جنتا چ جائے گی سواری آپ دی کیا کہ اگے اگے حضرت بلال ہونگے اگے اگے حضرت بلال ہونگے نعرہ تکبیر ہاتھ جاتے سینے کو دورات نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری جنتا چ جائے جائے حضرت بلال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے قاری رستم صاحب دیگر اشکار مصطفیٰ آج دی محفل دے میزبان حضرات توجہ میرے نال والے بندے بڑے خاموش ہیں تے حیران تے پریشان بیٹھے میں انہیں شیرینہ کو سناونی وچ مولا کائنات مولا علی شہید دا نام ہے اجنوی چپ علی شہید دا نام آوے تا مومن دا چہرہ پھل وانگو کھڑوے دے تا سارے مومن تے سرکار دے عاشق بیٹھے ہو میں شعر پیش کرے نا توجہ جدوں آئے حیدر قرار ویکھنا جدوں پیچھے پیچھے غوث دے عبدال ہونگے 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 ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال ہونگے ہمیں ساڈے آمنہ دے لال
قابل توجہ شیر سید بادشاہ سٹیج تے موجود ہیں میں صحیح تو دعا کیتے ہوئے شیر پیش کریں نا پیا اسے پاس رحمت رسول ہوئے گی شاہ جی اسے پاس رحمت رسول ہوئے گی اسے پاس رحمت رسول ہوئے گی تھوڑی توجہ ہوئے تو میں شیر بڑا بڑا ہے جنہی توجہ ذرا ہاتھ چاہ جا کے نا سبحان اللہ توجہ اسے پاس رحمت رسول ہوئے گی اور جیڑے پاس فاطمہ دے لال ہونگے جیڑے پاس فاطمہ دے لال ہونگے جیڑے پاس فاطمہ دے لال ہونگے ہمیں سانے آمنہ دے لال ہونگے قبولیت ہی کھڑی ہے شیر پیش کرنے نا پیا سانو بخشوان لئی خدا دے سامنے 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 او سیدہ دے نکے نکے بال ہونگے نعرہ تکبیر کروچہ بولو نعرہ تکبیر حق محمد یا محمد اگر جیڑا امتی ہے محمد دا بشکیشش آخرت سیادہ دے نکے نکے بال وضاحت علی اصغر حق محمد یا محمد صلی اللہ علیہ وسلم حق محمد حق محمد یا محمد حق محمد یا محمد حق محمد یا محمد یا محمد حق محمد یا محمد یا محمد یا محمد سانو بخشوان لئی خدا دے سامنے جیڑا بندہ گال کو منے دے ہاتھ تلے نہیں رکھنے میں شیر دوبارہ پڑھ دے توجہ سانو بخشوان لئی خدا دے سامنے او سیدہ دے نکے نکے بانگے سیدہ دے نکے نکے سیدہ دے سونے سونے سیدہ دے نکے نکے بال ہونگے ہمیں ساڑے آمنہ دے لال ہونگے ہمیں ساڑے آمنہ دے لال ہونگے سانو بخشوان لئی خدا دے سامنے سانو بخشوان لئی خدا دے سامنے او سیدہ دے نکے نکے بال ہونگے سیدہ دے بال ہونگے ہمیں ساڑے آمنہ دے لال ہونگے ہمیں ساڑے آمنہ دے لال ہونگے بندے نے فرمائش تھا کہ پڑھنے دعا شارن لیکن شیر یہ جن کے ایک چھوڑن کو بھی دل نہیں کرے نا میں شیر پیش کرے نا جیڑے صدا پڑھ دے درود نبی پہ سبحان اللہ ڈھلی اللہ تک سلامت رکھے توجہ جیڑے صدا پڑھ دے درود نبی تے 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 او جنت چ مصطفیٰ دے نال ہونگے
ساڈے آمنہ دے لال ہون گے ہمیں ساڈے آمنہ دے لال ہون گے میرا پڑا حضور دی بارگاہ چ حاضر تھی سے ول کیا کیسے سونیا خالی نہ موری او تے بادے سایا خالی نہ موری او تے بادے سایا خالی نہ موری او تے بادے سایا خالی نہ موری ہوتے بادے سایا سارا جگ میں چھٹ کے تیرے در تے آیا سارا جگ میں چھٹ کے تیرے در تے آیا خالی نہ موری ہوتے بادے سایا خالی نہ موری سایا سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا خالی نہ موری نا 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 موری خالی نہ موری ہوتے بادے سایا سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا رب دائے جانے رب دا حبیب دکھیاں بیمارا تے دل دا طبیب دکھیاں بیمارا تے دل دا طبیب دکھیاں بیمارا دے دل دا طبیب سونیا دیدار تیرا آسانیاں دوایا دیدار تیرا آسانیاں دوایا دیدار تیرا آسانیاں دوایا دیدار تیرا آسانیاں دوایا سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا الحمدللہ ایک کلام
میں پڑھدا اٹھا ہاں میں بندہ فرمائش بھی کرے پڑھدا میں اٹھا ہاں جتھا میں کو آپ کو چس آندی کہ بندہ سن سکدے یہ بندہ سمجھ سکدے میں انہیں شعر ایک پیش کرنا پیا پوری توجہ نال اگر سن سو تو میں اگلے شعر پڑھ سا میں تو میں ملک صاحب کو فون تے سناونے اچھا سبحان اللہ آنکھا جڑا تھک گیا ہوئے نہ بولے باقی بولو سبحان اللہ سونیا سونیا سارا جگ میں چھٹ کے تیرے در تے آیا تیرے منگتیاں دا رتبہ کمال تیرے منگتیاں دا رتبہ کمال توجہ کوئی اویسے کوئی بلال کوئی اویسے کوئی بلال تیرے منگتیاں دا رتبہ کمال کوئی اویسے کوئی بلال کوئی اویسے کوئی بلال بس شاہیاں تو ودھنے او تیریاں گدایا شاہیاں تو ودھنے او تیریاں گدایا سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا خالی نہ موڑی او تے بادے سایا سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا ملک صاحب آپ دے ذوق دی نظر آخری شعر اور قابل توجہ ہر در تو ساتھوں ظفر نہیں مگیدہ ہر در تو ساتھوں ظفر نہیں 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 مگیدہ ہر در تو ساتھوں ہر در تو ساتھوں ظفر نہیں مگیدہ تو نہ منی میں رب نہیں منیدہ تو نہ منی میں رب نہیں منیدہ تو نہ منی میں رب نہیں منیدہ بس سونیا اور معاف کر جا او دوروں میں آیا اور معاف کر جا او دوروں میں آیا سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا سارا جگ میں چھڑ کے تیرے در تے آیا تو آ گئی ایڈو سی آگن ایڈو اسرائیل ہے اور ایڈو عاشق حضور دا دیدار تھے شاید نے کلم چاہتے شیر سماج فرمو ایڈو تو آ گئی ایڈو سی آگن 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 میں کو رکھتے دیت ٹھکاون دے دی تانگ تگے دے دی تانگ تگے دے گزریا ہے رج
تے مجھے لاونے تے ذرا دیر تک کر کیا جلدی ہے میں کو دکھ دے حال سنانے دے جد سفر پیچھے میں تیرے ساں پہلے سید پیر چماون دے بس اے قضا ہور تھوڑے جیسا لین دے اے قضا ہور تھوڑے جیسا لین دے اے قضا ہور تھوڑے جیسا لین دے جیدی زندگی قضا ہور تھوڑے جیسا لین دے اے قضا ہور تھوڑے جیسا لین دے تیرے کم تو تینو مڑ نا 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 تیرے کم تو تینو مڑ نہ ٹوکا جم کے تینو نہ روکا گا میں آمی جم کے تینو نہ روکا گا میں کیوں کہ ماہر سے آمد آئے بھولن رسے آمد آئے منا لین دے اے قضا ہور تھوڑے جے سالین دے اے قضا ہور تھوڑے جے سالین دے تیری مجھ تمانا ای کیتے ہمیں کئی علوے میں رو پئیاں کئی پتر علیاں تر کھڑکے ہمیں کان کرلے میں رو کہیں راج ٹکے یا مانگ دھڑی ہمیں وال گودھے میں رو پئیا کل کٹھا سب کت سے گیا دا تیرا نا جو اے میں رو پئیا ماہر سے آمد آئے منا قضا ہور تھوڑے جے سالین دے ملک ادیب صاحب اور دیگر میزبانہ دی نظر آخری شعر اور قابل توجہ کہ چاندنی کرن لیا پچن آونے چاندنی کرن لیا پچن آونے میری میت تے رب دے سجن آونے میت تے رب دے سجن آونے بس او دی رہانی چی اکھیاں او دی رہانی چی اکھیاں وچھالین دے اے قضا ہور تھوڑے جے سالین دے اے قضا ہور تھوڑے جے سالین دے اے قضا ہور تھوڑے جے سالین دے آخری کلام آخری دو اشعار ذکر امام علی مقام امام حسین نے بارگاہ حاضری دیتے اجازت چاہسا ایک دفعہ اونچا سبحان اللہ میں سخی حسین کا ذکر کریں گا پھر ذرا سخی بن کے بولو سبحان اللہ کلام بالکل نواں ہے قاری صاحب پہلے سخی سارا گھرانہ حسین دائے کتنی ڈھلی سبحان اللہ تو بات نہ ہی پڑھا جڑا ہاتھ چاہ سکتے سارا گھرانہ حسین دائے
سخی سارا گھرانہ حسین دائے ہاں اے دو جگ بھی دیوانہ حسین دائے اے دو جگ بھی دیوانہ حسین دائے ہاں اے دو جگ بھی دیوانہ حسین دائے توجہ جنہاں دے صدقے رب سے رزق دے دے جنہاں دے صدقے رب سے رزق دے دے امام الانبیاء نانا حسین دائے ہاں امام الانبیاء نانا حسین دائے ہاں اے دو جگ بھی دیوانہ حسین دائے اے دو جگ بھی دیوانہ حسین دائے اور جتھوں خالی نہیں ولد سوالی جڑا منے نے حسین دا گھرا نہ سکی ہاتھ جاتے ہیں کہ سبحان اللہ جتھوں خالی نہیں ولد سوالی ای ہوتا آستانہ حسین دائے آئی ہوتا آستانہ حسین دائے اے دو جگ بھی دیوانہ حسین دائے دکھاوی آن ڈٹھا رہ گئے دکھاوی آن ڈٹھا رہ گئے دشمن کالا کٹھا رہ گئے فجری نام حسین دا چاہتم شام توڑی منہ مٹھا رہ گئے اے دو جگ بھی دیوانہ حسین دائیں عجب زمانے دا شور لگتے اور میں دیکھنے کڑے کڑے بندہ جاگت سننا بیٹھے عجب زمانے دا شور لگتے ذہین بندہ بھی بور لگتے جزید بنرتے کچھ نہیں لگتا حسین بنرتے زور لگتے اے دو جگ بھی دیوانہ حسین مٹھے محمد دا نور لینے جناب زہرا دے دل دا چینے جو موت کولو سفر نہیں ڈریاں فقط ہو ہستی دانا حسین اے دو جگ بھی دیوانہ حسین دعا ہے آجی محفل اللہ کریم جو بے اولاد ہیں اللہ اولاد نرینہ عطا فرماوے میں آخر شعر پیش کرتے اجازت چاہساں کیا راہب کوئی بچڑے کھنے دیتے ہیں اس شعر تو سبحان اللہ ڈھلی نہیں آمنی چاہیے جے کو سمجھ نہیں آتی ہوں دی مجبوری ہے جے کو سمجھ آتی ہے اچھا بولے سبحان اللہ توجہ راہب خدا دے خدا نال یارانا حسین دائے خدا نال یارانا حسین دائے خدا نال یارانا حسین دائے حسین دے نال جڑا ہاتھ چاہ سکتے حسین دا دیوانہ ہاتھ چاہتے ہیں کہ اے دو جگ بھی دیوانہ حسین دائے ہاں اے دو جگ بھی دیوانہ حسین دائے اے دو جگ بھی دیوانہ حسین دائے
رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ دل درد تو مادینہ تھی درد دیگر دل درد تو مادینہ تھی درد ویسن گزر اصلو نہ ڈروایا ویسن گزر اصلو نہ ڈر دل درد تو سن حال میں بے حال سن حال میں دشمن صدر پیا والدہ پتہ نہ پیا مہی والدہ دل درد تو ہے عشق وچ مشکل ہے عشق وچ مشکل چلاتے گپ گلب ہمت کری اے دل بہو ہمت کری اے دل بہو دل درد تو درد ساتھ مادہ کیتا تے کوئی درد مڑوڑ ہووے رومن وچ امداد دے بہنال آسان روے اتمی وسدے موتیاں دے بہار وجود ہووے حشر دے دن شالا پاک
تے منہ کالے آدھوے دل درد تو ماندی نہ تھی درد دیگر ایویں ہو دل درد تو نحمده ونصلي على رسوله الكريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وما ارسلناك الا رحمة للعالمين قال رسول الله صلى الله عليه وآله وسلم ادبوا اولادکم ثلاث خصال حب نبیکم وحب اہل بیتہ وقراءۃ القرآن ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما اللہم صلی علی آل محمد وبارک وسلم۔ اللہ تعالیٰ نے اپنی عظیم کتاب، لا ریب کتاب، بے عیب کتاب قرآن مجید فرقان حمید فرمائے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ اے محمد کریم، اساں تو آپ کو دوہاں جہانا واسطے رحمت بنا کے بھی انسانہ واسطے بھی رحمت، فرشتیاں واسطے بھی رحمت، حیوانہ واسطے بھی رحمت۔ ایک دن غور کرائے بابا، ایک دن آپ بیٹھن مدینہ شریف دا شہرے، صحابہ بیٹھن عشق دیاں گالیاں تھینیاں پین، این دوران ایک بھولی مئی آویں دیئے آج یہ سونا آپ نال میں گال کرنی ہے، مہربانی فرماؤ۔ آپ نے فرمایا مئی گال کر۔ مئی صاحبہ نے آکھا کوئی نہ حضور میں دی گال کر لیں ہو سی۔ آپ اٹھی پئے کریم محمد سبحان اللہ، آپ اٹھی پئے، آپ اندے کول چلے گئے، او مئی گال ہی کریں دی گئی آپ سن دے گئے، او گال ہی کریں دی گئی آپ سن دے گئے، حتیٰ کہ اتنی گرمی دی شدت آپ کو پسینہ آ گیا، حتیٰ کہ صحابہ بول پئے، انہاں کا سونا اے کیا، اے تا ایک بھولی مئیے، اے تا آپ تا قیمتی ویلا ضائع پئی کریں دیئے، اے تا آپ تنگ پئی کریں دیئے، ان دی گال تا پورے مدینہ کوئی نہیں سندا۔ آپ نے فرمایا او میرے پیارے صحابہ جن دی گال کوئی نہ سنے، سبحان اللہ سبحان اللہ، جن دی گال کوئی نہ سنے ان دی گال محمد کریم سنے۔ آپ نے فرمایا مئی وال چڑھتے دی گال کوئی نہ سنے، وال تو سارے کو لاونیے، حکم جو ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ ایک دن امام حسن پاک بیٹھن، چھوٹے چھوٹے بے بالی آپ دے نال کھڑن، اور آپ کو عرض پہ کریں سونا مہربانی فرماؤ آدھن کریم نانے دے دوترے ہی وے، آپ دی کانڈ دے پچھوں ایک کھجی دا درخت کھڑے، سکا کھڑے، کداں اے ساوا ہویا، پنڈوں کھاؤں لوگ کھان دے پن، آپ سن دے رہے، کچھ دیر دے بعد آپ نے فرمایا انشاءاللہ اللہ کو ضرور ساوا کرے۔ یہ گالی تھینیاں پن جو تو نہیں بالا جو دکھا کانٹ دے پچھوں انہاں آکھا سونا ہو تا کھجی بھی تیار تھا ہی کھڑیے کھجیاں بھی لگیاں کھڑیاں۔ ایک بال بولا وہاں کہا ہے صحیح، آپ نے تو دے دکھا بھی نہیں۔ آپ نے فرمایا جائے آل رسول دی قدر کرنی ہے وہ کانٹ دیکھ کے کرنی ہے۔ آپ نے فرمایا جائے آل رسول دی سنیان کرنی ہے وہ کانٹ دیکھ کے کرنی ہے۔ آخری گال بلکہ یہ تو بات بھائی گالی میرا دل آتا، ایک ہندوان دے وڈیرے، ہندوان دے استاد جہے لئیو سبق پڑھا میں پہلا نا حضرت امام حسین، پہلا نا حضرت امام حسین تک ہی نہیں، حتیٰ کہ انقلاب برکت لوگ کٹھے تھی گئے، انقلاب برپا کیا، انہاں کا سونا ہر علی مسلمانہ دے پیر دی گال ساکو تا حسین دی سمائی نہیں آن دی، مہربانی کرو تُسا انہاں کو ہندوان دے پیران تیاں وڈیریاں جا سنایا کرو،
آپ نے فرمایا یار دنیا دیا کتاباں پڑھیم پر حسین سمی ہستی میں گزتا ہے آکھے سی کیا کروں اسا ساکو حسین دی سمجھ نہیں آدھی آپ نے فرمایا میرے 3 سوال ہیں انہاں دا جواب چا دیو اللہ کرے سی تو حسین دی سمجھ آوے آکھے سی اوکے ہے آپ نے فرمایا کیا توڑے جو کہہ دے لاغ سی او ماں نال شادی کرے آکھے سی کہنا آپ نے فرمایا کیا توڑے جو کہہ دے لاغ سی او بھین نال شادی کرے آکھے سی کہنا آپ نے فرمایا کہیں توڑے جو کہہ دے لاغ سی او بیٹی نال شادی کرے تمام ہندوؤں نے آکھا سی کوئی نہ آپ نے فرمایا اوے کیوں کوئی نہ آکھے سی سارا ضمیر نہیں آتا آپ نے فرمایا اوے ہی ضمیر دا نا آتا حسین اگال سیگا اراز بچے کہ لطف کتنا نیاز بچے حسین سجدے تو سر نچایا حسین اجوی نواز ہون گال آخری تے عاشقہ دی ایک دن حضرت خواجہ غلام فرید سے بیٹھن عاشق حاضر تھے انہاں کہیں سونا کتھائیں لکھ دے بیٹھے وے کتھا میں مٹھڑی نت جان بلب سونا خوش وسدہ وچ ملک عرب ہے سونا ہر لے سونے محمد کریم دی یاد روندے بیٹھے وے ہر لے محمد کریں دے بیٹھے وے اے فرماؤ کنا سونے محمد کریم دی زیارت ہی تھئیے خواجہ صاحب رو پائے انہاں وال سوال کیتا آپ وال رو انہاں آکھا سونا دسو آپ نے فرمایا کیا دساں تورا سوال جو بالا آلائے آکھے سی او کی میں آپ نے فرمایا تو سندہ اے پوچھو جنن دے ملے وے کنا نکھڑے ہی نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری عظمت مصطفیٰ آپ نے فرمایا تو سندہ اے پوچھوا جنن دے ملے وے کنا نکھڑے ہی وے خلقت کو جیندی گول ہے ہر دم فرید گول ہے اے بابا اے تا شان ولی دی علی پاک دی کیا شان دعا کرو توارا تھا دامنا اللہ قبول فرماوے ای محفل کو اللہ سے 4 چاند لاوے کوئی کمی کو تجھتا معاف چا فرماوے قبلہ ملک صاحب دامنا قبلہ قادری صاحب سارے عاشق رسول بیٹھن اللہ سے سب تے کرم جب فرماوے قبلہ طالب صاحب توفہ صاحب بتائے وے اون شاہد دہن جنہ دے بارے حکم کی تے بابا بلے شاہ صاحب تساں اچھے توڑی ذات گال موک نہ گئی بات تساں بیچ اچھ دے رات اساں کسوری ساڑی رات کسوری اساں شہر کسور دادے انہاں کول ایک مفتی صاحب آگئے انہاں فرمایا سہیں میں توڑے کول آیا آپ نے فرمایا کی میں آئے ہوئے آکھے میں مفتی بن گیا آپ نے فرمایا وہ کیا ہوں گے آپ نے فرمایا عالمی بن گیا وال تخصص کرتے مفتی بن گیا آپ نے فرمایا ہیں بابا کہیں دے آنکھیں بنے ہوئے انہوں فرمایا تو آپ کو پتہ ہے دادے پر دادے بھی مفتی نانے پر نانے مفتی مامے مفتی کچھ انہوں دا حکم کچھ میری اپنی خواہش اصل میرے بابے سے تھا حکم آپ نے فرمایا حکم اکھے بابے اور آنکھیں پہلے پیرونی کول بننے تے وال میرے کول آپ نے فرمایا بابے دے آنکھیں تو مفتی بنے ہوئے سادے آنکھیں قیمتی بڑھو سبحان اللہ آپ نے فرمایا سی او کی میں ڈاڈے اور فرمایا مٹا دے اپنی ہستی کیا بات اگر کچھ مرتبہ چاہے سبحان اللہ کہ دانا خاک میں مل کر گلے گلزار سبحان اللہ دعا کرو اللہ تعالیٰ سلام قبول فرماوے آمین روا توفہ صاحب انشاءاللہ درود و سلام جس سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند سوہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز ساعت پہلا ہوں سلام مصطفیٰ جان رحمت پہلا سیدہ زہرا
طیبہ طاہرہ سیدہ زہرا طیبہ طاہرہ یعنی خاتون جنت پہلا ہو سلام مصطفیٰ جان رحمت بیلا ہو سلام آسیہ تھام لو دامن مصطفیٰ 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 آسیہ تھام لو دامن مصطفیٰ پھر پڑھو رب کی رحمت پہلا ہو سلام مصطفیٰ جان رحمت پہلا ہو سلام اے خدا کے پیارے رسول یہ سلام آج زانا ہو قبول ساربانا مہربانا راہیا شالا جی خیر ہوئی ماہیا دید لئی آقا اکھیاں دا بوہا کھولیا آوی جا ہنر بھی ڈھولیا تو سخی تیرا سخی دربار ہے کر دو کرم تو ہم سب کا بیڑا پار